السلام علیکم دوستو۔ گل پوری دھیان نال سن کے فیصلہ تسیں کرنا، نچوڑ تسیں کڈھنا، کمنٹ دے وچ رائے دا اظہار کرنا۔ ایہہ گل اودوں دی جدوں چٹھیاں دا زمانہ ہوندا سی۔ بندہ اک باہر دے ملک گیا تے اوتھے جا کے اوہنے خط ماں باپ نوں لکھیا کہ اینی تریک نوں پاکستان دا موسم تبدیل ہونا، پاکستان چ بارشاں شروع ہونیاں تے میری جیہڑی دکان دے وچ الماریاں، ٹیبل، کوئی فارمیکا دا سامان پیا ہے نا جی، اوہ چھت دے اپر پیا وا۔ بارش پئے گی، اوہ خراب ہو جائے گا، لہٰذا ایہنوں چک کے اندر رکھ لینا۔ اوہ خط پاکستان پہنچیا۔ خط جدوں ماں نے پھڑیا تے پھڑ کے اوہنے چمیا، چم کے تے اوہنے اپنے میاں نوں پھڑا تا بھئی تہاڈے پت دا خط آیا۔ باپ نے وی خط چمیا، چم کے تے دھی اپنی نوں پھڑا تا، تہاڈے بھرا دا خط آیا۔ بھین نے وی پھڑیا چم کے تے اپنی بھرجائی نوں پھڑا تا کہ بہو دا خط آیا، تہاڈے میاں دا خط آیا۔ بھرجائی وی اگوں سدھی سی، اوہنے خط نوں چمیا، چم کے تے اچی جگہ تے رکھ تا۔ 2 سال بعد جدوں بندہ واپس آیا، آؤن توں بعد اوہنے ویکھیا اوہ سامان ای خراب ہویا پیا، گلیا سڑیا پیا۔ اوہنے ماں نوں سدیا، پیو نوں سدیا کہ امی جی، ابا جی، میں اینی تریک نوں خط ایتھے بھیجیا سی تے اوہدے وچ لکھیا سی بھئی آہ فارمیکا تے الماریاں میریاں خراب ہو جان گیاں بارش دی وجہ توں، تے ایہنوں چک کے اندر رکھ لیو، تسیں خط پڑھیا نہیں سی۔ اوہناں نے کہیا، پت خط آیا، سانوں کی پتہ اوہدے وچ کی لکھیا سی۔ اوہ اسیں چم کے تے اوہنوں پھڑا تا بھئی ساڈے پت دا خط آیا۔ اگوں تیری بیگم آ تے اوہنے وی بس ایہی کیتا بھئی چم کے تے اگے رکھ تا، پتہ نہیں چلیا بھئی کی لکھیا تے کی نہیں، اوہنے اچی جگہ تے رکھ تا۔ دوستو، گل کرن دا مطلب ایہہ وا کہ اسیں وی قرآن نوں ایداں ای کیتا، چم کے تے اچی جگہ تے رکھ تا۔ احترام کری جاندے، پڑھدے نہیں، کھولدے نہیں، کھول کے وچوں ویکھدے نہیں بھئی اللہ پاک نے کی کی حکم دتے۔ گل چنگی لگی ہووے، ویڈیو نوں لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔